اللہ فرماؤندا وا من ورائہم برزخ الی یوم یبعثون۔ اللہ تعالی فرماؤندا ہے اے لوگو تواڈے پیچھے تواڈوں بعد ایک تواڈے پچھلے پاسے برزخ پیا جے الی یوم یبعثون۔ کتوں تک برزخ جتوں تک تانوں اساں قبراں تو اٹھانا ہے اس وقت تک سارا جنہ زمانہ تہاڈا وچ گزرے گا یہ سارا برزخ دا ہے۔ برزخ دے بارے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک سرکار دے صحابی تو پوچھا گیا، آپ نے فرمایا برزخ اے ہوئی قبر والا جہان اے ہوئی جہان قبراں والا، دنیا تے آخرت دے درمیان والی جڑی مدت ہے اس مدت تے وقت نو برزخ آکھیا جاندا ہے۔ اس برزخ ول جدوں ٹردا ہے بندہ کوئی ایمان لے کے مردا ہے، کوئی ایمان تو خالی ہو کے مردا ہے، کوئی ساری زندگی دیاں نیکیاں کردا رہ جاندا ہے مگر مرن تو پہلوں کوئی ایسی نحوست نفس دے کیتیاں دی پھیر پیندی ہے جس دی وجہ نال بندہ بھڑے کم شروع کر کے جہنمیاں والے تے جہنم ٹر جاندا ہے۔ کوئی ایسا خوش نصیب ہوندا ہے جنوں خالق کے کائنات مردے ویلے ایمان دی دولت عطا فرما چھڑدا ہے۔ ہن او بھی سن او دا بھی ذکر اللہ سونے نے مردے ویلے ایمان والا توجہ فرما، مردے ویلے کسے نو کلمہ نصیب ہوئے، شہادت دا کلمہ ایمان دا نصیب ہوئے، پھر جدوں قبر وچ پہنچے اس ویلے بھی حساب لین واسطے فرشتے آوندے نے، کیونکہ قبر دا جہان ایتھے بھی اللہ سونا ایک حساب فرماوندا ہے، ایک عذاب بھی فرماوندا ہے، لیکن آخرت دا حساب ہو رہے، قبر دا حساب آخرت دا عذاب ہو رہے تے قبر دا عذاب۔ اے بلیا انسان اساں تے ایویں اج فکر لا کے رکھ چھڈیے، ایک ٹھڈ دی پا چھڈیے 24 گھنٹے اس فکر وچ بیٹھے آئے ہاں جی ایتھے سانوں سردی جناب لگن لگے تے اگ سیک لینے آئے، اگر سانوں گرمی لگن لگے تے فکر رکھی کھڑیاں پہلو ہی آپاں جناب کوئی اے سی لے آئیے کوئی کولر لے آئیے، پر مت ایسی وجی کھڑی ایتھے دے 7.5 بندے خدمت گزار ہیں، قبر دے اندر کیڑا خدمت گزار ملے گا؟ نہ ایمان دی فکر رہ گئی، نہ سانوں قرآن دی فکر رہ گئی، نہ اگلے جہان دی فکر رہ گئی۔ جس بندے تے بدبختی تے عذاب سوار ہونا ہوئی انہوں یہ ہوئی فکر ختم ہو جاندی، جس دے اتے مولا سونا مہربانی فرمانا جاندا ہے انہوں قبر دی بھی فکر دے چھڑدا ہے، میدان محشر دی بھی فکر دے چھڑدا ہے۔ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا انما الاعمال بالخواتیم، ذرا ڈٹ کے آکھو سبحان اللہ۔ ساری دیہڑی کنجریاں دے گانے سننے ہیں، چلو کسے بہانے ساڈے بھی منہ وچوں رب دا کلمہ نکل جاوے، آکھ سبحان اللہ۔ خدا دیا بندیا غور فرما، مدینے دے تاجدار نے فرمایا عملاں دا دار و مدار خاتمے دے اتے وے، کوئی پتہ نہیں خاتمہ کس رنگ وچ ہونا وے، خاتمہ ایمان تے ہوندا ہے یا کفر تے ہوندا ہے؟ ہاں جی بندیاں دا ایمان اج جھٹ پچھوں ضائع پیا ہوندا ہے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے ابن ماجہ شریف دے اندر آقا نامدار نے فرمایا وقت آوے گا بندہ سویرے مسلمان شامی کافر ہو جاوے گا، شام نو مومن تے سویرے کافر ہو جائے گا، پتہ کیوں نہیں لینا ادوں؟ اس واسطے چھیتی نال کفر آ جائے گا دنیا دے اندر کہ لوکاں نو دین دا پتہ ہی نہیں رہنا، اپنے حلال حرام شریعت دا پتہ ہی نہیں رہنا، پتہ نہیں رہنا منہ وچوں کیڑا لفظ کفر دا پہ بکنے آئے، کیڑا ایمان دا کلمہ پہ بولنے آئے۔ ایمان نال یاد رکھ لئی اللہ وحدہ لا شریک مولا اس دنیا دے اندر سانو امتحان واسطے بھیجیا ہے، آزمان واسطے بھیجیا وے، او ویکھنا چاہندا سی اس دنیا دے اندر بھیج کے کیڑا ہے جڑا میرے قرآن تے یقین رکھے گا،
میرے رسولوں دی زبان تے یقین رکھے گا اس ان ڈٹھے جہان دے اوتے یقین رکھے گا ان ڈٹھے جہان نو من کے او دی ہر ویلے تیاری کرے گا کافر اس ڈٹھے جہان نو مندا ہی مومن اس نالو ہمیشہ ان ڈٹھے جہان نو مندا ہی خدا دی قسم کر کے آنا کافر دے منافق دی یاد رکھنا کافر منافق دے مومن دا فرق ہوئی جے کافر منافق اس ڈٹھے جہان تے یقین رکھدا وے اے دی ہر ویلے تیاری رکھدا ہے اے دی اچھائی سوچدا رہندا ہے اور مومن ہمیشہ ان ڈٹھے جہان نو انج رکھدا وے جویں ویکھدا ہے پیا ہر ویلے ویکھدا ہے پیا میرے حضور دا ایک صحابی سی جدا نام حضرت مالک سی حضور سرکار نے فرمایا اے صحابی دس تیرے ایمان دی حقیقت کی ہے اپنے ایمان دی حقیقت پچھانی ہوں کہ نہیں عرض کردا یا رسول اللہ میں اپنے ایمان دی حقیقت نو ضرور جاننا وا آقا نے فرمایا دس کی حقیقت ہے تیرے ایمان دی فرمایا سونیا جدوں سویرے اٹھنا وا روزانہ ان ویلا وا قیامت دا دہاڑ قائم ہے معاشر دا میدان لگا ہے مولا کائنات عدل دی کرسی تے وے مولا کائنات انصاف فرما رہا وے کسے پاسے مجرماں نو فرشتوں پھڑی لے اوندے نے اللہ دے فرشتے پھڑ لے اوندے نے پے اللہ حساب کردا ہے کسے نو جنت دے رہا ہے کسے نو دوزخ دے رہا ہے میں دوزخیاں دیاں چیخاں باکاں روزانہ کنا نال سننا وا جنت دے اندر اللہ سونے دے پیارے بندیاں دے ذکر پیا سننا وا میرے آقا نے فرمایا اے میرے یارا اپنے ایمان دی حقیقت نو پا گیا ویں ہن اینو قابو رکھ لوی بولیا آپ سویرے اٹھنے ہیں دنیا دا جہان دا نقشہ سامنے ہوندا ہے آخرت دا نقشہ کدی سامنے آیا ہی نہیں قبر دا نقشہ کدی سامنے لیاوندے ہی نہیں تے جے کوئی بھلے کے نال سانو چیتا چا کراوے اساں نے جا یار تو تے مزہ ہی کرکرا کر دتا ہی کیڑے پاسے سانو لے چلیا ویں اسی جاواں گے اگر جے پہنچ گئے اوتھے تے آپے ہی بخشے جاواں گے اللہ غفور الرحیم ہے مگر اے ساڈا دھوکا ہی خدا دی قسم کر کے آنا دنیا دا جہان اینی فکر رکھ کے سامنے نقشہ ہر ویلے رکھیا وے کیویں منجی گڈنی ہے کیویں پتر نو پڑھاونا وے کیویں پتر نو آپا ڈاکو بناونا ہے کیویں پتر نو لٹیرا بناونا ہے کیویں حرام حلال دی تمیز چھڈ کے پیسہ کٹھا کر کے کوٹھی پاونی ہے اے ہر ویلے نقشہ دنیا دا ہی اے منافق دے کافر دی نشانی ہے مومن اس جہان تو اکھ بند کردا ہے ہمیشہ آخرت دا نقشہ اپنے سامنے رکھ لیندا ہے آخنا سبحان اللہ صدقے جاواں غور فرما مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آقا نامدار سرکار نے فرمایا او بندہ جڑا ہمیشہ رغبت آخرت دی رکھے دنیا تو نفرت رکھے فرمایا سن لو اللہ سونے نے او دا نور نال سینہ کھول چھڈیا ہے جس بندے نو آخرت دا فکر ہر ویلے لگا رہے آخرت دی رغبت ہوے دنیا تو نفرت ہو جاوے دنیا نال دل نہ لگے آقا نے فرمایا سمجھ لو اس بندے دا سینہ اللہ نے نور نال کھول چھڈیا ہے جڑا سینہ نور نال کھلیا ہوے گا او دی ایہی نشانی ہے او ہر ویلے فکر اپنی قبر دی رکھے گا حشر دی رکھے گا کیونکہ اللہ وحدہ لا شریک فرماوندا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا ذرا ڈٹ کے آپ سبحان اللہ اللہ سونا فرماوندا ہے میں اللہ برکت والا ہے جدے قبضے دے اندر ساری بادشاہی ہے فرمایا او ذات جے پیدا کیتا ہے زندگی تے موت نو تاکہ آزماوے تانوں کیڑا بندہ ہے جڑا عمل زیادہ سونا کر کے میری بارگاہ وچ آوندا ہے سونا عمل ایتھے تفسیراں وچ لکھیا ہے کیڑا بندہ ہے جنے اللہ آندا ہے میں آزمانا چاہنا ون سونیاں دنیا دیاں چیزاں پیدا کر کے میں ویکھنا چاہنا وا کیڑا دنیا نو دل دیندا ہے کیڑا میں رب نو دل دیندا ہے
جڑا دنیا نو دے گا وہ منافقت وچ پھس کے آئی، جڑا رب دے حبیب نو آخرت نو دل دے گا سمجھو ایمان رکھ لیا، وہ ایمان دا چانن اپنا دل دے اندر رکھ لیا سو۔ غور فرماؤ تیرے سامنے مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار دی حدیث نال دساں، جدو بندہ اس جہان تو مر کے جاندا ہے، اس جہان تو مر کے قبر دے اندر جاندا ہے، فرشتے حساب لین آوندے نے، اے حساب ہو رہے، اگلا حساب، اے حساب صرف 3 چیزاں دا وے، جے وچ ایمان پوچھیچنا ہے، کی پوچھیچنا ہے؟ چشتیہ حکمت کی ہے، بزرگاں لکھیا ہے، یہ سوال جواب صرف اور صرف نبی پاک دے آمن تو بعد شروع ہویا ہے، یہ حساب نبی پاک دے آمن تو بعد شروع ہویا ہے۔ کیوں جنے؟ فرمایا اس واسطے پہلو نبی آندے سن، امت یا مندی سی یا نہیں سی مندی سی جنت لے جاندی سی، جے نہیں سی مندی نبیاں دا آکھیا جے نہیں سی مندی نبی دعا کردے سن، یا مولا انہاں نو ختم کر دے، عذاب آنا انہاں مک جانا۔ لکھاں امتاں اس طرح رب سونے مکا چھڈیاں، جدوں واری آئی رحمت للعالمین دی، اللہ سونے نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، اے سونے اسا تینوں سارے جہان والی رحمت بنا کے بھیجیا ہے۔ پھر اللہ دے حبیب سرکار نے بد دعا نہیں کیتی، حضور سرکار نو اس بد دعا تے پچھلے عذاباں دی تھاں تے آپ سرکار تے جہاد فرض کیتا گیا، تساں تلوار اٹھاو، تہاڈی تلوار نال مسلمان ہون گے، ہن کئی ڈھڈوں ہی ہو جان گے، کئی اتوں ڈر کے کلمہ پڑھ لین گے، جڑے اتوں پڑھن گے وہ منافق بنن گے، جڑے ڈھڈوں پڑھن گے وہ سچے مومن ہون گے۔ تے اللہ سونے مہربانی یہ کرنی سی، پچھلیاں تے عذاب آندا سی مک جاندے سن، رب سونا کدی منافقاں دے وچوں سونا رب مومن خالص بنا لیندی، کدی کافراں دے وچوں ابو جہل کافر سی پتر صحابی بڑا چھڈیا۔ اللہ فرماوندا ہے میں مردیاں وچوں زندے بناونا تے زندیاں وچوں بناونا ہے، رب دی شان ہے۔ اللہ سونے نے کافراں نو بھی مہلت دے دتی، منافقاں نو بھی مہلت دے دتی، تلوار حضور دی برکت دے نال حضور سرکار جہاد فرمایا، جہاد کیتے نبی پاک نے 82 جنگاں لڑیاں نے، 82 جنگاں آقا نامدار نے لڑیاں نے، جنہاں وچوں 22 جنگاں وچ مدینے دے تاجدار خود تشریف لے گئے، 22 جنگاں دے اندر آقا خود تشریف لے گئے۔ اس دی ویکھ لے ہن اس جہاد دی برکت کی سی، اللہ وحدہ لا شریک مولا سونا او جڑا پچھلیاں امتاں تے عذاب آندا سی سارے ایک دم امت مک جاندی ہوندی سی، اللہ سونے او مکانا نہیں، حضور سرکار دی امت کیونکہ آخری سی، اینو رکھنا ہے رب سونے نے، ہاں جی اے دے وچوں کدی ہزار مار چھڑدا ہے، کدی لکھ مار چھڑدا ہے، کدی کروڑ مار چھڑدا ہے، لیکن ساری امت ایک دم اللہ سونے ختم نہیں کرنی، کیونکہ جدن اے امت ختم ہو گئی ادھر قیامت برپا ہو جانی۔ اللہ دا نبی بھی آخری رسول سی، امت حضور دی بھی آخری امت۔ ہن اس دے اندر سن حساب کتاب قبر دا شروع کیوں ہویا ہے؟ اس واسطے تاکہ اس دنیا دے اندر جڑا تلوار دے ڈر تو کلمہ پڑے گا، اندر بے ایمان رہے گا، رب سونا انہوں قبر دے اندر کھول دے گا، قبر دے اندر امتحان ہوتا حساب کراؤندا ہے۔ ہن اس جا قبر دے اندر جا کے جدوں سوال جواب شروع ہوندا ہے، جڑا ہوئے گا سچا مومن جنوں اپنے دین قرآن شریعت کے بارے ذرہ بھی شک نہیں، جڑا سمجھدا ہے ساڈا نبی بھی سچا ہے، ساڈا دین بھی
جڑا حضور سرکار دے دین دا مذاق اڑاندا رہیا، جڑا حضور دے دین دی کسے گل دی توہین نہیں کردا رہیا، حضور سرکار دے دین نو برحق سمجھدا رہیا ہے، حضور سرکار دے دین مبارک نو دلوں یقین نال من جدوں اے قبر جاوے گا اے کول سوال ہوندا ہے دس تیرا دین کی ہے؟ او فٹ آکھے گا میرا دین اسلام ہے۔ دین ذرا ڈٹ کے بول دین۔ اوتھے اے تین چیزاں پیاں پوچھیندیاں نہیں، تیرا رب کون ہے؟ تیرا تو اس ذات دے بارے کی آکھنا ہے جڑی ذات محمد عربی پاک سرکار دی وکھائی جاندی ہے؟ ہن غور فرما، تین سوال پے ہوندے، ایک سوال رب دے بارے، دوسرا دین دے بارے، تیسرا نبی پاک دے بارے۔ کیوں؟ کئی رب رب کرن والے ایتھے ہیں، کلمہ بھی فٹ پڑھ لیندے نے، مگر جدو دین دی گل آوے آندے نے مولوی دین کول رکھ۔ کئی کلمے بھی پڑھن والے ہیں مگر دین چ کیڑے کٹدے رہندے نے۔ آ گل دین دی ٹھیک نہیں، اے چادر چار دیواری رننا واسطے کتھوں آ گئی ہے؟ اے اسلام فلانا کم سخت کر دیتا ہے، جہاد چ بڑی سختی اسلام کیتی ہے۔ جڑا ان دین دے بارے بکواس کردا رہندا ہے اللہ او دا کفر قبر چ جا کھول دے۔ دس میرے دین دے بارے کی آکھدا سیں؟ جڑا ایتھے نبی دے دین نو دل دیندا ہے اوتھے فٹ آکھے گا دین یل اسلام، میرا دین اسلام ہے، میرا دین اسلام ہے۔ انہیں قبر دے اندر فٹ جواب دینا ہے۔ یہ ہوئی حکمت جے تاکہ جڑے دین دے جناب کیڑے کڈن والے بنتے ہیں، جڑے نبی سرکار دے دین دے بارے بکواساں کرتے رہتے ہیں، جڑے حضور سرکار دے دین شریعت دیاں گلاں دے بارے ہاں جی خلاف اخباراں وچ بیان دیندے رہندے نے، کدی ٹی ویاں تے بکواساں کرتے رہندے نے۔ رب سونا انہاں دا کفر ننگا کرن واسطے، انہاں منافقاں نو کھولن واسطے زمین دے اندر جدوں لے جاندا ہے اوتھے پوچھدا ہے ہاں دس میرا دین او دے بارے کی آکھنا ہے؟ تیرا دین کیڑا ای؟ جڑا ایتھے دین دے اعتراض کرے گا اوتھے آکھے گا ہائے ہائے مینوں پتہ نہیں میرا دین کیڑا ہے۔ اوتھے لوکاں نوں چھڑدا آکھدا سا، میں بھی نال نعرہ مار چھڑدا سا، مگر مینوں پتہ کوئی نہیں۔ ہن اس ویلے او دے منہ وچوں نہیں نکل سکنا میرا دین اسلام ہے۔ ایتھے دے کئیاں نو منافق بن کے منافقت وکھا چھڑدے نے ساڈا دین اسلام ہے، لیکن نال مگروں جناب دین دے بارے اعتراض کرتے رہندے نے۔ اللہ سونے انہیں منافقاں دا پردہ کھولن دی خاطر دوسرا سوال دین دے بارے کردا ہے۔ تیسرے ہو جے بے ایمان اس جہان تے بھی وسدے نے جنہاں نبی پاک سرکار دے بارے دل وچ بغض رکھیا ہوندا ہے، جنہاں ایتھے حضور سرکار دے خلاف گلاں کرتے رہندے، نبی ساڈے ورگا وے، نبی فلان ہے، نبی فلان ہے، او نعوذ باللہ من ذالک حضور سرکار دی توہین اس جان تے کردے نے۔ جدوں قبر پہنچدا وے ہن انہاں بے ایماناں نوں کھولن دی خاطر رب سونا آندا دس اس ذات دے بارے کی آکھدا سیں، تاکہ اے بے ایمان ہن ایتھے کھل جاوے تے جڑا سچا مومن جڑا حضور نو بھی بے مثال منے گا، جڑا مدینے دے تاجدار دے دین نو بھی برحق تے بے مثال دین منے گا، جدوں قبر وچ جاوے گا اللہ وحدہ لا شریک مولا اے دی زبان تے سارے جواب درست لے آوے گا۔ راکھنا سبحان اللہ۔ کی سمجھنا ہے بیلیا؟ خدا دی قسم کر کے آنا ایمان بڑی شے، ایمان ہی اصل بنیاد ہے، ایمان ہی اصل دولت ہے۔ جدو بندہ مرن لگ دئی شیطان جڑا ساڈے پیچھے لگا ہے جدی فکر سانو نہیں
پر اس کمینے نو ساڈی فکر ہر ویلے وے اساں ستے بھی ہوئیے شیطان مڑ بھی آ جاندا ہے ستیاں نو بھی آن کے خراب کر جاندا ہے. میں حیران ہونا یا مولا ایڈا لانتی دشمن ہے اساں ستے ہیں مگر او نہیں سوندا وہ ہر ویلے جاگ کے ساڈے ایمان نو کتردا رہندا ہے ستیاں نو بھی نہیں چھڈدا. اساں او دے تو ایسے غافل ہیں جدو جاگ پینے ہیں پھر بھی او دے بیلی بن کھلونے ہیں جدو سون لگنے ہیں پھر بھی او دے بیلی بن جانے ہیں. سن لے حدیث پاک کے چاہندا ہے جدو بندہ دنیا تے مرن لگدا ہے اس ویلے شیطان آندا ہے. ایک شیطان پیو دی شکل چاہندا ہے ایک ماں دی شکل چاہندا ہے. پیو دی شکل والا سجے پاسے بہ جاندا ہے ماں دی شکل والا کھبے پاسے بہ جاندا ہے. ہن جدوں بیٹھدے نے آندے نے او پترا تو ساڈا پتر سیں اساں تینوں پالیا ہے دین یہودیاں دا سچائی اس دین تے مر. ماں والا شیطان آکھدا ہے ماں دی شکل والا او پترا تو میری گود وچ پلدا رہیا میں میرا دودھ پیندا رہیا میں تینوں پیانیاں عیسائی ہو کے مر. ہن اس ویلے بڑا اوکھا ویلا ہوندا ہے شکل پیو دی ہے ایک پاسے ماں دی ہے تے جنے ایتھے نبی سرکار دے دین اسلام نو دل دتا ہوے گا اللہ سونا اونوں اس ویلے توفیق بخشے گا پھٹ آکھے گا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. جاؤ تسی مینوں دوویں ابلیس لگدے جے اے سارے دین کوڑے نے ساڈے محمد پاک دا دین سچا ہے. ایمان نال دس کڈا اوکھا ویلا ہوگا ایک تے بندے نو جان دی بنی ہے تے جان دے نکلن دا درد ایڈا سخت ہوتا ہے نا 1000 وار تلوار نال ٹوٹے کرو نا بندے نو 1000 وار تو اونی پیڑ نہیں ہوتی جنہ پیڑ جان نکلن دی ہوتی. ہوں ادھروں اینا سخت پیڑ ہوئے اور ادھروں او کنجر آن کے تے بکواس کرن دیا پیو دی شکل بن کے آندا ہے یہودی بن یہودیاں تے دین تے مر. ماں دی شکل بن کے آندا ہے عیسائی بن عیسائیاں دے دین تے مر. تے ہن دس کہ جے دنیا چاپاں یہود تے عیسائیاں نال یاری لائی ہوے گی تے دل وچ انہاں دے خلاف بغض تے نفرت نہیں ہونا کیویں ایمان بچاواں گے. جے ایتھے نفرت ہوے گی دوستی نہیں ہوے گی تے فٹ مردے ویلے کلمہ ہوئی نکلے گا اساں نہ تانوں دنیا وچ چنگا سمجھیا سی تے نہ ہن مردے ویلے سمجھنے آ تے نہ کدی قیامت نو سمجھاں گے تے پھر سونیا ایمان بچ سکدا ہے. اتنا ہی ہن اج کل ایمان کیوں برباد پہ ہوندے نے کہ اساں تعلیم ہی سکول وچ ہو جی پہ پڑھنے آ جس تعلیم دا مقصد یہ ہے کہ انگریز اور مسلمان دوست بن جائیں. بھئی انگریز مسلمانوں کے دشمن تھے مسلمان انگریزوں کے دشمن تھے تو سر سید نے کوشش کی یہ آپس میں دوست بن جائیں آپس میں محبت کریں عیسائیوں کی غلامی اختیار کریں. تو اے ہے مقصد اسے واسطے سر سید نے چن تے صلیب عیسائیاں والا وہ جڑا ایک کانٹے دا نشان پائی پھرتے ہوندے نے انہاں دوواں نشاناں نو سر سید نے کٹھے رلایا سی انہیں آخیا سی اسی بھرا بھرا وا. ہن ایمان نال دس جڑا اس دنیا دے اوپر یہودیاں نو بھرا بنائی کھڑا ہوے گا وہ مردے والے ایمان لے سکدا مردے والے ایمان او نہیں لینا جنہیں انہاں نال بغض پاونا مدینے دے تاجدار دے دین دی محبت دل وچ وساونی ہے. خدا وحدہ لا شریک مولا دی قسم ہے توجہ فرماؤ. ہن اے ویلا بھی ایمان دے انتہائی سخت دا امتحان دا آیا
سخت امتحان آؤں بچ نہیں سکتا، نصیباں والا بچتا ہی۔ پھر دوسرا ویلا جدوں قبر چ حساب ہون لگتا ہی، اس ویلے اللہ وحدہ لا شریک پھر امتحان بڑا سخت لیندا ہی، اس ویلے دین دے بارے بھی پوچھیندا ہی۔ کئی ایتھے فرعون ورگیاں نو رب منن والے، امریکہ ورگیاں نو رب منن والے، اللہ سونا انہاں دا اوتھے کباڑا کردا ہی انہاں تو پہلا پوچھدا ہی دسو تہاڈا رب کون ہے، تانوں کون پالدا سی؟ اس لیے مومن آکھے گا میرا رب اللہ ہے۔ پھر دوسرا سوال دین دے بارے آئی، کیونکہ دین دے خلاف بھی بکواساں ہے، جویں ہن حاکم آکھیا ہے، ہن دے حاکم آکھیا ہے، انہاں آکھیا ہے جڑا دین اسلام قانون دی گل کردے نے اے تے لوکاں دے مرداں دے بنائے ہوئے نے تے عورتاں دے ظلم ہویا اس دین دے اندر۔ خدا دی قسم کر کے آنا ہن جڑا سمجھے مرداں نے قرآن بنایا ہے، مرداں نے قانون اسلام دا بنایا ہے، کافر بے ایمان جے۔ مسلمان ہووے جڑا سمجھے ساڈا دین سارا رب سونے بنا کے بھیجیا ہے۔ سوال حضور دے گستاخاں نو کھولن واسطے اس ذات پاک دے بارے کی آنا ہے جن نے ایتھے حضور دی تعظیم کیتی، مدنی سونے دا ادب کیتا، حضور نو سچیاں نالوں سچا منیا، فٹ آکھے گا آذا محمد صلی اللہ علیہ وسلم، اے تے محمد پاک نے جنہاں نو اللہ سونے نے ساڈی ہدایت لئی بھیجیا سی۔ خدا دے بندیا ہن اللہ وحدہ لا شریک مولا انہاں سوالاں حساباں دا ذکر قرآن فرماوندا ہی، کیونکہ قرآن ایسی کتاب ہے مڑ جڑا ذکر کتے شاید چھڑدا تے نہیں نا۔ اے ذکر کتے آیا چشتی آئے قرآن سورہ ابراہیم، کیڑی سورت؟ ذرا ڈٹ کے آکھو نا سبحان اللہ۔ سورہ ابراہیم دے اندر خالق کے کائنات نے ذکر پاک فرمایا، آیت نمبر 27 اللہ فرماؤندا ہے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاۃ الدنیا وفی الآخرہ۔ میں ثابت رکھنا پکا رکھنا لاندا ہے ایمان والیاں انہاں دی اس گل دے اوتے جنوں کلمہ دین محمدی دا آکھیا جاندا ہے۔ کتھے مولا کریم فرمایا دنیا دی زندگی دے اندر اور آخرت دے اندر، اور اگے اللہ سونا فرماوندا ہے وَيُضِلُّ اللَّهُ الظَّالِمِينَ، اللہ فرماوندا ہے گمراہ کر دینا وا اسے میں ظالماں نوں جڑے ظلم کرن والے نے۔ وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ، اللہ فرماندا ہے میں جو چاہنا کرنا، میرے تے کوئی اعتراض نہیں کر سکتا، میں جویں مرضی مشیت تے چاواں ارادہ فرماواں کرا۔ ہن غور فرما اللہ دیا بندیا اس آیا کریمہ دے اندر رب دسیا وے کئیاں ایمان والے جڑے ہون گے ایتھے سچے ایمان والے جنہاں نبی نو او دی شان دے مطابق منیا، جنہاں اللہ دے دین نو او دی شان دے مطابق منیا، جنہاں رب سونے نو او دی شان دے مطابق منیا، من کے اس دنیا تو ٹر گئے۔ اللہ فرماوندا وے میں انہاں نو کلمہ شہادت تے ثابت رکھنا وا، دنیا وچ بھی میں ثابت رکھنا وا، آخرت وچ بھی۔ ایتھے دنیا تو مراد قبر دا جہان ہے، نبی پاک سرکار دی حدیث دنیا وچ بھی میں ثابت رکھنا وا، آخرت وچ بھی۔ ایتھے دنیا تو مراد قبر دا جہان ہے، نبی پاک سرکار دی حدیث بخاری مسلم دی آقا نامدار سرکار نے فرمایا جڑا اللہ نے فرمایا ہے دنیا دی زندگی وچ اللہ ثابت رکھدا ہے ایمان دے اوتے ایمان والیاں نو، فرمایا ایک قبر دی گل ہے، جدوں قبر جاندا ہے اور سنے اللہ سونا جدوں حساب والے فرشتے بھیجدا ہے کڈے خوفناک ہوندے نے جنوں منکر نکیر آکھیا جاندا ہے، کڈے خوفناک ہوندے نے۔ کالا سیاہ جسم ہوندا ہے،
اکھاں انہاں دیاں انج ہوندیاں نہیں جویں تانبے دی دیگ ہوندی تانبے دی دیگ جنیاں موٹیاں اکھاں پیلے رنگ دیاں نیلے رنگ دیاں وچ بڑدیاں تے وال انہاں دے جسم دے انج ہوندے نہیں جویں تیر ہوندے نے لوہے دے بنے زمین نو چیر تے آوندے نے چیر کے آن کے بندے دے سامنے کھلو رہندے نے بندے وچ جان اس لیے واپس رب کر دیندا اٹھ کے بہ جاندا یہ دوویں فرشتے آندے نے اٹھ کے بہ جا انہوں اٹھا کے بہا لیندے نے پھر خالق کے کائنات دے ایک خوفناک فرشتے انہوں جھٹکا دیندے نے حساب لینا شروع کردے نے ہن جڑا نیک سالے بندہ ہوندا ایمان والا ایمان والے تو جدوں سوال شروع ہوندا ہے سوال دے اندر کامیاب ہوندا ہے اللہ وحدہ لا شریک مولا سونا فرشتیاں نو فرماوندا ہے پہلو دوزخ والے پاسے مورا کھولو دوزخ دا مورا کھلدا ہے اللہ آندا ہے دیکھو اے ٹھکانا تے ایمان والا ہے اسا تینوں اس ٹھکانے تو بچا لیا ہوں مورا کھولو اے جنت والا ویخ تیرا تھان ٹکانا ہو سن جدو اٹھ کے بان لگتا ہے نا آئے ہائے حدیث پاک کے چاہتا ہے جدو اٹھ کے بان لگتا ہے حساب دی خاطر وہ سامنے قبر دے اندر انج لگتا ہے جی سورج ڈبدا پیا ہے بیٹھا قبر دسدا اثر دی نماز دا ویلا ہو چلیا ہے سورج ڈبن والا ہے میں اثر دی نماز نہیں پڑھی آلے سٹ آکھے گا فرشتیاں نو حساب والو ہٹ جاؤ مینو مولا دی نماز تے پڑھ لین دو فرشتے آکھن گے تو فقیرہ سانو پتہ ہے تو اللہ دی عبادت کرنے والا بندہ سا اس کو آرام کر خیر جدو آیا دنیا تو جدو آیا اس کلے مسکراندا گیا وے جدو دنیا تو ٹریا اس ویلے بھی ہسدا ٹریا وے جدو قبر اس ویلے بھی کامیاب ہو کے مسکراندا پیا وے اللہ سونے دی نماز واسطے پیا تندا ہے بے قرار یارو پراں وہ مینوں نماز پڑھ لین دیو او بندیا خدا دیا ایتھے پیر غوث پاک دی گل کرنا میرا غوث پاک سرکار فرماوندے نے او یارا جدوں دنیا تے آیا سیں تو روندا سیں تیرے ماں پیو ٹبر خیش قبیلہ ہسدا سی ساڈے گھر پتر آیا تو رو رہا سے وہ ہس رہے سن پھر جدوں دنیا تو بندہ ٹر گئے پھر وہی ہسن والے رو رہے ہوں میرا غوث فرماندا ہے کم انج دے دنیا تو کر کے جا جدوں تو آیا سے تو روندا سے لوگی ہسدے سن جدوں جا رہا میں تو ہسدا ہوئے لوگی پچھوں روندے ہو پھر یہ کی ہویا تو بھی روندا ہوے تے پچھلے بھی روندے ہو پچھلے روندے ہو من ساڈا نکل چلیا ہے تے تو روندا ہوے ہائے کی بنے گا کی لے چلیا وا اگوں کی بننا میں تے ساری زندگی رب رسول دی نافرمانی کیتی ٹی ویاں ساری زندگی میں تکیاں فرض خدا دے میں چھڈے داڑیاں میں منائیاں ہوں تیرا رومن دا ویلا تے پچھلیاں دے رومن دا ویلا نا میرا غوث پاک یارویں والا فرماوندا ہے انج دے کم کر کے جا مگر لے روندے ہون تو ہسدا جا رہا ہوویں اے دی گل سلطان باہو کیتی ہے سنا دیا ذرا آکھو نا سبحان اللہ باہو بولے ہسن دے کے او تو رون لے جائی ہسن دے کے او یارا رون لے جائی
دتا کسی دلاسا عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتا سا سوڑی سامی او تینوں سٹ کھدے سنی اتے پلٹ نہ سکسے پاسا مالک تے تو اولے کھا منگسی اتے رتی گھٹنا ماسا خدا دیا بندیو مدینے دا تاجدار دا قرآن بولیا اللہ ایمان والیاں منن والیاں جنہاں جڑے دین سنن تے منن جڑے سور انگوں آکھن او مومن نہیں ہوندے مومن اونوں آکھدے نہیں جڑا دین دی ہر گل اگوں جھک جاوے گل کرنے والا بھاویں چھوٹا ہوئے بھاویں بڑا ہوئے بھاویں موچی ہوئے بھاویں تیلی ہوئے بھاویں جلا ہوئے بھاویں خان ہوئے بھاویں سید ہوئے جڑا بھی دین دی گل کرے سفٹ اگوں جھک جاوے آکھے یارا میں تینوں نہیں ویکھدا میں تے سونے دے دین دی گل نو پیا وینا اسے واسطے میرے کملی والے سرکار نے آکڑا توڑن دی خاطر حضرت بلال نو مؤذن بنایا سی کیونکہ بلال سی حبشے دا برادری چھوٹی ہے